ہن تے شادی دے موقع تے روٹین بن گئی ہے. ہن تے مولویاں دے گوڈے تے ہاتھ لا کے بھی نہیں آکھنا پیندا با کلمہ تسی پڑھو. مولوی ہن عادی ہو گئے نے, منڈا بہندا جاندا ہے تے او کلمے آپ شروع کر دیندے کیونکہ انہوں پتہ ہے با انہوں کو نہیں ہوندے. میں ایک بندے کو پوچھیا با تو کلمے کیوں نہیں پڑھدا؟ کہن لگا جی مینوں شرم ہوندی ہے. میں آکھیا واہ شرما والیا, اج کلمہ پڑھ دیاں شرم ہوندی ہے, راتی بہن نچاندیاں تے شرم نہیں سی آئی مہندی چوا کے. تیری ماں غیر محرم دے سامنے ویڈیو بن رہی سی تے مہندی چاہ کے نچ رہی سی, تینوں شرم نہیں آئی؟ تیرے علاقے دیاں بچیاں, تیرے خاندان دیاں بچیاں بے پردہ ہو کے نچ رہیاں سن, تینوں شرم نہیں آئی؟ تو جدوں حالات ایسے ہو جانے, نکاح کردیاں وقت دین نہ دیکھیا جائے, شریعت نہ دیکھی جائے, کتنے بزرگ بیٹھے نے تھے جنہاں بچیاں اور بچیاں دی شادی کیتی ہے. رشتہ دیندیاں یا رشتہ لیندیاں کدی کسی نے اس سوال کیتا ہے کہ جنہوں اسی اپنی بیٹی دے رہے ہیں وہ نبی تے درود بھی پڑھدا ہے کہ نہیں پڑھدا؟ وہ 5 وقت دا نمازی بھی ہے کہ نہیں؟ آج رشتہ کرن لگے ہیں, اگر خاندان تو باہر ہوئے تی اسی بندے بھیج دے ہیں, جاؤ نہ دے پنڈ دروازہ دروازہ کھڑکا کے پوچھو لوگاں کو, لو رپورٹ لے کے آؤ, لڑکا کیسا ہے, اخلاق کیسا ہے, کردار کیسا ہے, جائیداد پوچھ دے ہیں, وقار پوچھ دے ہیں, انہی دولت پوچھ دے ہیں, نوکری پوچھ دے ہیں. کدی کوئی بندہ ایسا بھی بھیجیا کہ فجر دے وقت جا اس گرام وچ ویکھ محلے دی مسجد وچ بھی ہوندا ہے کہ نہیں ہوندا؟ اپنے بیٹے دی شادی کرنی ہے, کسے دے گھروں بیٹی لے کے آنی ہے, اپنی بہو بنانی ہے, حسن ویکھیا جاندا ہے, تعلیم ویکھی جاندی ہے, روٹی پکا سکتی ہے کہ نہیں اے ویکھیا جاندا ہے. کدی اے بھی جا کے پوچھیا کہ تہاڈی دھی فاطمہ دی کنیز بھی ہے کہ نہیں, سیرت عائشہ تے عمل بھی کردی ہے کہ نہیں؟ حضور فرماندے نے نکاح 4 وجوہات وچوں کسی ایک وجہ تو کیتا جاندا ہے, لے مالہا, لے جمالہا, لے حسبہا, لے دینہا. کسی عورت دے مال دی وجہ تو, جمال دی وجہ تو, حسن دی وجہ تو, یا دین دی وجہ تو. آج جو سب تو پہلی چیز دیکھی جاندی ہے بس مال ویکھو, جہیز زیادہ ملے گا, گھر بھر جائے گا. کوئی کہندے نہیں جناب مجھا ملن گیاں, کوئی کہندہ ہے 2-4 پیٹیاں دین گے سامان نل بھر کے, اتنا پیسہ ملے گا. پھر لوگ نک رکھن واسطے قرضے چکدے نے, لک توڑ باندھے نے, ایک نک رہ جائے. لیکن دین کوئی نہیں دیکھتا, شریعت وال کوئی توجہ نہیں کرتا. شادی آندی ہے, بارات والا دن ہوندا ہے, دلہن نو تیار کرایا جاندا ہے, 40-50 ہزار روپیہ بیوٹی پارلر تے دے کے. لیکن دلہن دی ماں اتنا بھی نہیں کہندی تھی یہ تو ہن میک اپ کرنا ہے, تیرے منہ تے ہن پاؤڈر لگ جان گے, اے پھر تو دھو نہیں سکتی, پہلے وضو کر لے تاکہ وچ جتنیاں نمازاں آن تو وہ بھی پڑھ سکیں. انسان دی زندگی دا ایک نئے دن دا آغاز ہوندا ہے شادی, لیکن اس دن بھی جس بندے نو رب دی بارگاہ چکنا نصیب نہیں, جیڑی لڑکی پیسے دے کے بیوٹی پارلر تو تیار ہو کے آئی ہے, وہ عشاء دے وقت کدی بھی وضو کر کے پاؤڈر نہیں اتارے گی. جس غریب لڑکے نے 2 گھنٹے نائی سامنے بہ کے تے فشل کرایا ہے, وہ بیوی نو وکھان تو پہلے وضو کر کے نماز پڑھے گا. پھر لوگ کہندے نے جناب گھر وسدے نہیں, طلاق دی شرح کیوں ودی جا رہی ہے؟ کدی گھر بہ کے گریبان وچ اکھ ویکھ اور سوچ, اساں جڑی شادی کیتی ہے نبی دی سنت دے مطابق کیتی ہے کہ نہیں کیتی؟ حالات اتنے بدتر ہو گئے, محافل میلاد دے اندر وہ پیغام دینا اسی بھول گئے جو پیغام شاہ بطحا نے دیا, اوروں کو سنانا بھول گئے. میرے بھائیو دنیا دے نغمے اساں سکھ لے, بچیاں دیاں شادیاں تے ہر کم یاد رہا. بچے دی شادی ہے, ماں کہندی ہے میرا بھائی ناراض ہے, پہلے انہوں جا کے راضی کرو. باپ کہندا ہے میرا بھائی ناراض ہے, دولہا اور اودے گھر والے کہندے نے پہلی خوشی ہے ساڈی, نہ نانکیاں وچوں کوئی ناراض ہونا چاہیے, نہ دادکیاں وچوں کوئی ہونا چاہیے ناراض, ساریاں نو راضی کیتا جاندا ہے. تے شادی دے چند دن جو شریعت دیاں تجیاں بکھیر کے رب تے رسول نو ناراض کیتا جاندا ہے, اودی کسے نو فکر ہی نہیں.
تو میرے بھائیوں حالات ایک طرف امریکہ جیسا کتا سانو پونک رہے ہیں، ایک طرف پاکستان دے اندر اسمبلی وچ بیٹھن والے امریکہ دے کتیاں دے بچے بسکٹ کھان والے بے غیرت وہ ساڈے ملک نو تباہ کرنا چاہتے ہیں، اور اسی فقط سمجھتے ہاں کہ سال بعد میلاد منا کے تو اسی امتی ہون دا حق ادا کر دیتا ہے۔ جب تک سرکار دی شریعت دے مطابق اولاد نو پروان نہیں چڑھاواں گے، اساں نے جو کرنا سی کر لیا، آن والی نسلاں دی فکر کرو، انہاں دی تربیت اس انداز نال کرو کہ دنیا دے کسی ملک وچ بھی تیری اولاد جائے وہ اعلان کر کے آکھے کٹی وچ ہے نبی دا پیار شامل، نبی نبی نہ کریے تے کی کریے، کٹی وچ ہے نبی دا پیار شامل، نبی نبی نہ کریے تے کی کریے، ذکر آپ دے سجنا بیلیاں دا گلی گلی نہ کریے تے کی کریے، اللہ پاک دیاں نعمتاں کھا کے تے او دا شکر نہ کریے تے کی کریے، آل نبی دے اسی ہاں غلام ناصر علی علی نہ کریے تے کی کریے۔